اگے مہر صاحب پئے آہدے ہن بھئی اسے دوہڑے واسطے ہی اسی بیٹھے ہاں جی۔ انہاں دی اعلیٰ ظرفی ہے۔ راہ صاحب دوہڑا پئے پائیے پتل تاں عزت تے ٹور کجا، ہڈوں ہور بھرم گھٹ ویندا ہے۔ اوئے دا جٹ دا بکھن حیاتی دا، مشتاق وساہ چٹ ویندا ہے۔ تے ہاں ساڑ چھڑیندا ہے چوتھے دیہوں، او جیہدا چمک تے رنگ سٹ ویندا ہے۔ 100 سال ہنڈا کے ویچ چھڑیوے سونا، مڑ وی مل وٹ ویندا۔ بڑی مہربانی، بہت شکریہ، اللہ پاک جناب نوں خوش رکھے۔ تے دوہڑے دی فرمائش آئی میرے پیارے شاگرد احمد یار قیس دی، بھئی توں مینوں مشتاق سدیندا وتیا ایں، ڈھائی بھرم دی کندھ نوں بیٹھا۔ توں مینوں مشتاق سدیندا وتیا ایں، ڈھائی بھرم دی کندھ نوں بیٹھا۔ حق سنگت دا سالم لیندیاں لیندیاں بوڑی الٹا ادھ نوں بیٹھا۔ تے اسی جدن دے ہٹیاں کنڈ مگروں، او کڈھی سارے ددھ نوں بیٹھا۔ میں وی نکھڑ کے اجڑ ضرور گیا، ڈٹھی اپنے ہی پدھ نوں بیٹھا۔ بڑی مہربانی، بہت شکریہ، بڑی مہربانی جناب راہ صاحب۔ جی میں حاضر جناب، رائے صاحب خان بھٹی صاحب، انہاں دی فرمائش، پر جمعے کڑکدی دھپ تے وی چھڑیندے، کوئی چھاں تے پڑھدا بدھ نہیں۔ اوئے اج منہ تے لگن نہ جتنے تائیں پوندی دشمن سجن دی سدھ نہیں۔ تے کدی کم کمزور وی آ ویندے، او مشتاق ہماتڑ ہدھ نہیں۔ جیڈی پھر پئی ہووی بختاں دی، وݨ جاگوں جمدے ددھ نہیں۔ بڑی مہربانی، بہت شکریہ، اللہ پاک جناب نوں خوش رکھے۔ تے اٹھے پہر دا رووݨ ای جند کڈھدا اے، ہس پواں تاں ہسیا ای مرنا۔ دے توجہ، جیہڑے مہربان سٹیج تے تشریف فرما او، جناب محترم چوہدری محمد منیر چدھڑ صاحب تے لالی صاحب کدے گئے جی؟ چلو ماشاءاللہ، اللہ تبارک و تعالیٰ انہاں نوں اپنی حفظ و امان وچ رکھے۔ جناب محترم چوہدری لیاقت علی چدھڑ صاحب، سیٹھ محمد ریاض، نہایت توجہ۔ اٹھے پہر دا رووݨ ای جند کڈھدا اے، ہس پواں تاں ہسیا ای مرنا۔ او پیالہ زہر دا پیوݨ سوکھا ای نہیں، پیواں نہیں تاں تسیا ای مرنا۔ تے چھکا چھک مشتاق تاں بھرم کھڑیندا اے، او دھنگی ونج کے رسیا ای مرنا۔ گل اندر لکایا ای نہ بچدا، دکھ ملک نوں دسیا ای مرنا۔ بڑی مہربانی جناب، بہت شکریہ چدھڑ صاحب۔ جی میں ضرور دوہڑے دی فرمائش میرے پیارے بھائی جناب محترم رائے مراتب علی خان بھٹی صاحب، رئیس آف پنجاں بھٹیاں۔ بھائی دسے نہیں تاں مالم انج ہوندا اے، چوگردوں دھوں ای دھوں اے۔ اوئے آوے نظر تھکیڑے لہہ ویندن، پویوں ٹھر ویندی لوں لوں اے۔ تے تینوں ویکھ کے مردوں بچ وینا، او میرا روح گھبریندا جوں اے۔ سچی گل مشتاق خوشامد نہیں، کائنات تے توں ای توں اے۔ جی میں حاضر جناب، بڑی مہربانی، بہت شکریہ۔ بھائی موٹے لکھ مشتاق ملاح پئے ڈیون، دریا کوئی ویندے سک نہیں۔ او کنڈ سجن کرین تاں رب وارث، ویندی کہیں دی روزی رک نہیں۔ تے ہووی شوق جے پھردیاں سنگتاں دا، او میرے مگر کدوں وی چک نہیں۔ کوئی مینوں وی ڈھونڈیا لبھ پوسی، گیا ملک جہان تے مک نہیں۔ بڑی مہربانی میرے پیارے عزیز ملک لیاقت آہیر، رئیس صاحب گل دا کوٹ، بڑی مہربانی۔ جناب محترم رائے ساجد سنگرا صاحب، رئیس صاحب سیال موڑ۔ جی میں حاضر جناب۔ جناب محترم سنگرا صاحب تشریف رکھو۔ آیا اوکھا وقت تاں پھردیاں نوں، پویوں وسر غریب دی دھڑ گئی۔ آئی انج پرتالی بختاں نوں، جند ظلم دی سیخ تے اڑ گئی۔ تے بیلی منہ گئے موڑ مصیبتاں وچ۔ او ایہا اندر بیمار دے وڑ گئی، لگی اگ مشتاق تڈیرے دی، لم نال مسیت ہی سڑ گئی۔ جی میں ضرور میرے پیارے بھائی احمد حیات مہدل صاحب، جناب محترم سدائی صاحب، جناب محترم مہر مقبول لک صاحب، جناب محترم مہر الطاف حسین بھروانہ صاحب، جناب چوہدری محمد منیر چدھر صاحب، بھائی تیتھے پہلی پیڑھی چ بخت آیا ہے، پیگھاں واہ توں اچیاں اڈ نہیں۔ تیتھے پہلی پیڑھی چ بخت آیا ہے، پیگھاں واہ توں اچیاں اڈ نہیں۔ لتاں رکھیے ظلم دی چاکھڑی تے، رسے روز جھلیندے تڈ نہیں۔ تے ہل واہ مشتاق غریباں تے، اوئے ہتھیں بھئی بریائی دے گڈ نہیں۔ ڈنگ ہرے تاں پنیاں ہی کوئی نوں دیندا، شالا ونجن دیہاڑے چھڈ نہیں۔ تے ہولی شاخ تے بالا پھل ہووے، اس ڈھہنا ہی ڈھہنا ہوندا اے۔ جیڈا ترکڑے مٹھ تے بار ہووے، او ساہنا ہی ساہنا ہوندا اے۔ تے آرا لدیے نیت دی بیڑی نوں، اوئے اس باہنا ہی باہنا ہوندا اے۔ لما جیڈا ہی دینہہ مشتاق ابھرے، اس لاہنا ہی لاہنا ہوندا اے۔ جی میں حاضر جناب، ضرور۔ عزیز دی فرمائش بھائی، شالا دیہوں نہ ہرن شریفاں دے، جو دیہاں نال وسیرا ہوندا اے۔ او انجے ملک دی کاوڑ نہیں لاہندی، جداں دور کسیرا ہوندا اے۔ تے توں وی بھل نہیں دور دیہاڑیاں دا، اٹھ پہر سچیرا ہوندا اے۔ راز صاحب، اٹھ بیٹھا ہی ہووے کتے نالوں مشتاق اچیرا ہوندا اے۔ بڑی مہربانی، بہت شکریہ، بڑی مہربانی۔ ساڈے پیارے عزیز راجہ عطا محمد، رئیس آف کلری، بڑی مہربانی راجہ عطا محمد۔ تے راجہ عطا محمد دے ناں دی بھائی اک تاڑی مریا جی۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ تے بھروانہ صاحب، شالا چتوں نہ پھرن کجاکاں تے، وایوں والی چھال مریندن۔ چا ویندن میلیاں ہاڑیاں نوں، سارا وس ہر حال مریندن۔ تے اے او مخلوق اے نبیاں دی، ہتھیں امتی آل مریندن۔ نویں نہیں مشتاق جے پھس ونجن، وٹے شیہاں نوں ہی بال مریندن۔ بہت شکریہ، بڑی مہربانی۔ تے میں راج صاحب خان جی، میں ضرور جی، میں او سنائینا جناب۔ پہلے اپنے صدف پتر دی، سیٹھ محمد ریاض دی۔ بھائی بیلی رسن تاں بیلی بیلیاں نوں مشتاق مناونے پوندن۔ او چلو میل تاں ہوندن قسمت تے، وس وسن دے لاونے پوندن۔ تے توں ہنے نہ کملیا اسڑ پیا ہیں۔ او اتھے تخت حکاونے پوندن۔ سدا بیلے چوریاں کون کھوائیندا ہے، کدی کاسے ہی چاونے پوندن۔ اچھا جی، میں او ضرور کوشش کرینا۔ احمد یار قیس، جناب محترم رائے خداداد بھٹی صاحب نے توجہ۔ بھائی بختاں اچ، شوکت پتری دی فرمائش ہے، نے توجہ۔ بھائی بختاں اچ بیلیاں اگوں بھج پونا، اتھوں ملنا تھبیاں پا کے۔ او خس مٹی دا لگو ہویا جتیاں توں، او وی لینا پوچھ نچا کے۔ تے ہٹے دیہوں مشتاق تاں سگوے بیلی لگ ویندن شکل لکا کے۔ او لدھا کجھ نہیں ملک بے قدرے نوں، سینے ساری عمر گھسا کے۔ جی میں ضرور، راج صاحب، میرے پیارے شاگرد امان اللہ سمری، انہاں دی فرمائش۔ جناب محترم بھروانہ صاحب تشریف رکھدے ہو۔ ہن اے امان اللہ سمری شاعر وی ہے تے اک فرمائش کیتی کھلا ہے۔ جے اگر جناب دا حکم ہووے تاں تاڑی مریسو تاں میں او دوہڑے سنائیساں جی۔ او دوہڑے آہدا پئے، گنہگار اے مرد معاشرے دا، کدھا مرد حیا دیاں ڈھائیاں۔ او اس جرم اچ ہک ادھ مجرم نہیں، اے ہر کہیں واریاں وائیاں۔ تے نہ شرم دا مک مشتاق گیا اے، اوئے اج بے شرمی دیاں شاہیاں۔ دھیاں سراں توں اتلے تائیں لا چھوڑن، پہلے پیوواں پگڑیاں لاہیاں۔ تے او اس دا ولدا پئی جاتی، قطعاً بے شرمی ناہی گھتنی۔ مہربانی جناب۔ پئی جاتی، قطعاً بے شرمی ناہی گھتنی، کدھ شرم دی مرد نہ ڈھایا۔ اسے بوہے تے پتر وی اپڑ گیا ہے، پیو اجن مسائیں راہیا۔ تے کدی وی بریائی دے نہ جمنا، مرد ال مشتاق نہ واہیا۔ دھی اتلا کیتیاں ناہی تھکدی، پگ پیو نہ سر توں لاہیا۔ او راہ صاحب کتھے بیٹھے جی؟ جی راہ صاحب، کیا حال ہے جناب؟ خیریت، ٹھیک ہو؟ ہاں، ہاں، میں او ضرور سنینا جناب۔ رائے نور حیات خان بھٹی صاحب، رئیس صاحب مونگو والی، بڑی مہربانی جناب دی۔ اے جدن وی راہ صاحب خان، رائے مظہر سلیم، اے لوگ فرمائش کردے نا جی، از حد خوشی ہوندی ہے۔ بھائی باشعور لوگ ہن، اے سمجھدے ہن تاں فرمائش کردے ہن جی، اس وچ خوشی ہوندی ہے جی۔ ہاں، ہاں، ہاں۔ جناب محترم رائے نور حیات بھٹی صاحب، نور خان بھٹی صاحب، بھائی ڈنگ ہرن تاں بھٹی صاحب، او دوہڑا آ گیا مینوں یاد۔ بڑی جاہ دی فرمائش پروانہ صاحب بھٹی صاحب کیتی ہے۔ بھائی ڈنگ ہرن تاں فائدے ہی نہیں آہدے جیہڑے بخت اچ گارے لائیندن۔ ڈنگ ہرن تاں فائدے ہی نہیں آہدے جیہڑے بخت اچ گارے لائیندن۔ ہڈوں ہور بڑیندن بڑدیاں نوں، کدوں کڈھن دے چارے لائیندن۔ تے ہتھ پوین تے بھل نہیں لگدیاں نوں، لا سجن خسارے لائیندن۔ راہ صاحب، سونے کورے ہی بھج مشتاق ونجن، کٹ کاٹ سنارے لائیندن۔ جی، جی۔ جی ہاں۔ جی، جی۔ او دوہڑا کے سنایا جی؟ اے میاں ہمت علی نے تے دا تاں ہن تانوں حکم مننا۔ جی بالکل، میں جناب سنائی دو جی۔ حکم ہے جناب میاں ہمت علی صاحب دا، تے جے کدی اے کمزور وی ہوون تاں وی میں سناون ہویا جی۔ او دوہڑے دی اے فرمائش، آیا اوکھا وقت تاں پھردیاں نوں، پویوں وسر غریب دی دھڑ گئی۔ اوئے آئی این پرتالی بختاں نوں، جن ظلم دی سیخ تے اڑ گئی۔ تے بیلی منہ گئے موڑ مصیبتاں وچ، ایہا اندر بیمار دے وڑ گئی۔ میاں صاحب، لگی اگ مشتاق تاں ڈیرے دی، لم نال مسیت ہی سڑ گئی۔ بڑی مہربانی جناب، بہت شکریہ، بڑی مہربانی۔ تے رائے نور خان بھٹی صاحب، او مینوں پیارے لگدے پئے، چونکہ میرے ہم وطن ہن جی، میرے گھر تے مونگو والی کوئی فرق، اور میرا وی مونگو والی گھر ہے جی۔ میں جی ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ میں رائے نور خان بھٹی صاحب، رائے صاحب خان بھٹی صاحب، جناب محترم رائے احمد خان بھٹی صاحب، ہک بندہ ہک بندے نوں اس عیب توں چھوڑ گیا جو اگلا بندہ غریب آ۔ اس کنہاں پھردیاں بندیاں نال سانگا ونج بنایا، اس بندے دی اتوں ہی نہ دتی۔ او اتوں دھکا لائے کے جیلے پچھے ہٹیا تے او غریب شودے دیاں تاں نیندراں حرام ہوئیاں ودیاں۔ او غریب اگوں راہ تے کھلا، اس اوہدی بانہہ چوں نپیا۔ گل اس اوہدے نال اے کیتی، پئی بڑیا، تیری میری زندگی گزردی پئی آئی تے تیرا تابعدار ہاں۔ عیب ایہو آ جو میں غریب ہاں۔ میرے نال اے زیادتی کیتی گئی۔ کیوں اے میرے نال وعدہ کیتا ای۔ ہن اس بندے اونوں مگروں لاہن واسطے، بھئی پر اے میرے مگروں لہے۔ اس آکھیا، ہن وی میں تیرا بیلی ہاں۔ اس آکھیا، جے بیلی منساں، اوکھ چ نال نبھا، میریاں اونجھے وانگوں داریاں ہوون۔ او جھٹ میں مشتاق جے دور ہوواں، تیرے جگر تے آریاں ہوون۔ تے لدھا کوئی نوں بخت احسان نبھائے دا، او گلاں سچیاں ساریاں ہوون۔ کھلوں ہر کوئی غلط توں گت باندا ہے، مجھیں جدن لیاریاں ہوون۔ بڑی مہربانی جناب محترم، جناب محترم راجہ ابرار صاحب، بڑی مہربانی، اللہ پاک جناب نوں خوش رکھے۔ تے گھوڑے بخت دے جدن خدا دیوے، آپے لبھ کڑیالے ویندن۔ او چنگے وقت تکین تاں مر گیاں وی مشتاق سنبھالے ویندن۔ تے جیہڑے لوڑ توں تیز بھجا رکھدن، او ڈھے پیر تے نالے ویندن۔ مر گیاں وی مگروں نہیں لاہندے، چمبڑ مکالے ویندن۔ جی میں حاضر جناب محترم رائے مبشر خان بھٹی صاحب، رئیس آف پنجے والا۔ بھائی کسو جھلنیاں کم لجپالاں دا اے سنگتاں دی رسم تے ریت اچ۔ او جیڈے ہوون بخت بے لجیاں توں، کداں چڑھدی اے توڑ پریت اچ۔ تے اولے لکھ مشتاق بنائیندے وتن، کم ظرف نصیب دی جیت اچ۔ پکی گل اے پاک کداں نہیں ہوئے، کتے وڑ وی ونجن مسیت اچ۔ جی جی۔ ہن جی میں حکم ضرور مندا۔ جی ہاں، میرے پیارے بھائی احمد یار میدل صاحب، لدھا کجھ مشتاق نہ لگدیاں چوں، مل تاک تاں کھڑکی کھا گئی۔ او چٹے پئے گئے تہاڈے لاریاں تے، رتاں دی تانگھ ہٹا گئی۔ تے کدی پہلی من، کدی اولی من، ایہا ونج عمر ونجا گئی۔ تہانوں پار دے سفر سٹا پئے گئے، میرے مک اروار سبھا گئی۔ بڑی مہربانی۔ تے ہائے ہور۔ جی میں ایہو سنائیندا پیا تہاڈا۔ ہائے ہور تے ویدھے ہور ریہاسے، اکھیں کملیاں بھلیاں رہیاں۔ ہائے ہور تے ویدھے ہور ریہاسے، اکھیں کملیاں بھلیاں رہیاں۔ نہیں، نہیں، بھلا کوئی نہیں۔ ہائے ہور تے ویدھے ہور ریہاسے، اکھیں کملیاں بھلیاں رہیاں۔ لتھی سوجھ نہ تیرے وعدیاں دی، ڈانڈاں جگر تے ٹھلیاں رہیاں۔ تے متاں مویا سن کے سکا لت مشتاق نہ لگن دتی۔ او ڈانڈاں جگر تے ٹھلیاں رہیاں، متاں مویا سن کے آ نکلو، اکھیں مویاں ہی کھلیاں رہیاں۔ جی مہر جی، میں ضرور سنائینا۔ میرے پیارے بھائی جناب محترم مہر مقبول لک صاحب، او دوہڑا بھلا نہیں جی، او اک اپنا تسلسل ہوندا پڑھن والے بندے دا۔ جناب محترم مہر الطاف حسین پروانہ صاحب، او جس ویلے وچ فرمائش آ ویندی، او بندہ انجے دو دلیلاں ہوندا جی۔ او جس توں چک ہوندی ہے جی۔ ہاں جناب، کیہڑا تساں حکم دتا جی مہر مقبول لک صاحب؟ جی میں حاضر۔ پئے کنڈ مگروں چمبڑیا بخت ودا ای، متھے رگڑ کے منگ نوں ڈٹھا۔ او سبھے گھر مشتاق پجائی بیٹھا ہے، غربت دا ڈنگ نوں ڈٹھا۔ تے بکھ ننگ تے ادھراں اسڑاں دا، حالی لگدا جنگ نوں ڈٹھا۔ تسے کس دن سائیں دریاواں دے، اللہ پاک دا رنگ نوں ڈٹھا۔ ہاں جناب۔ جی ہاں۔ جی، حکم دیون میاں امجد صاحب جی۔ جی، میں او سنائینا، پھٹے سجن دی ماشی پتناں توں، ہنجوں اسر توں ڈھاندیاں ودیاں۔ اوئے اسے شام توں لے کے اج تائیں ہکے تار اچ واہندیاں ودیاں ہن۔ تے اتوں وکھ مشتاق زمانے دے، او مہنے طعنے سہندیاں ودیاں ہن۔ بیلی پھٹے ہوئے ویکھ کے انج ڈریاں ہن، اکھیں اجن ترہندیاں ودیاں ہن۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔